قال ارکبوا فیہا بسم اللہ مجریہا و مرساہا ان ربی لغفور الرحیم۔ میرے کو اکثر لوگ مسئلہ پوچھتے ہیں، کہندے نے جی اسی نا ابھی بھی قرآن نہیں پڑھے، اسی کی کریے بسم اللہ الرحمن الرحیم بسم اللہ الرحمن الرحیم بسم اللہ الرحمن، اسی اس طرح قرآن پڑھ لیا کریے؟ نہیں، اس طرح قرآن جائز ہے۔ اب پہلا سپارہ شروع کیتا ہے بسم اللہ الرحمن الرحیم بسم اللہ، تھلے بسم اللہ لکھی، تھلے بسم اللہ لکھی، تھلے بسم اللہ اتنے کی پڑھی جاندہ ہے بسم اللہ الرحمن الرحیم۔ اے دے نالوں وہ کوشش کرے اپنے قاری صاحب کو قرآن سکھن دی، اگر نہیں سکھ سکتا نا تو 3 مرتبہ سورت اخلاص پڑھ لیا کرے۔ میرے محمد نے فرمایا اللہ پورے قرآن دا ثواب عطا کر۔ تے رمضان اندر تے اور زیادہ سہولتاں نے، اگے تسی کتے من جاندے سو، اسی تانوں کہندے ساں قیام کریا کرو، قرآن سنیا کرو تراویحاں دے اندر، ان اسی رعایت دے دیتی ہے جدا دل کردہ پڑھ لوے، جدا دل کردہ ہے وہ اسی عشاء پڑھ دیں ٹور پہنے گھر نوں، مولوی صاحب اور رعایت دے دیتی ہے، ضرورت نہیں ہے ان پڑھن دی۔ اس واسطے بھائی من قام رمضان ایمانا و احتسابا غفر له ما تقدم من ذنبہ، میرے پیغمبر نے فرمایا جڑا رمضان دا قیام کردا ہے اللہ پاک انہوں رب العالمین الہ العالمین پوری کائنات دا بادشاہ او دی زندگی دے سارے گناہ معاف کر دیندا ہے۔ پھر قرآن سنن والے دی کل قیامت والے دن قرآن سفارش کرے۔ ہن میں تو سا احباب دے سامنے دعوت خطاب دینا، قاری القرآن، محبوب عوام، خطیب حد العزیز، میری مراد حضرت مولانا قاری محمود الحسن ساکی صاحب اور تواڈے سامنے اللہ دے رسول دیاں باتاں سنان۔ میری مراد خطیب حد العزیز حضرت مولانا قاری محمود الحسن ساکی صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جنہ ساتھیاں سلام سنے ہیں تے اللہ پاک نے انہوں نے سنن دی توفیق عطا فرمائی ہے، جواب دیتا ہے، تھوڑے تھوڑے اگے تشریف لائے ماشاءاللہ تسی سارے ہی سن لیا، جزاک اللہ خیر۔ سین والے ساتھیاں واسطے جگہ بنائیے، اندر تشریف لائے۔ الحمدللہ الحمدللہ وقفا والصلاة والسلام على سید الرسول وخاتم الانبیاء الحمدللہ الذی لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا۔ إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد
كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي ربي زدني علما ربي زدني حلما اللهم ربي زدني فهما أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنه من سليمان وإنه بسم الله الرحمن الرحيم ألا تعلوا علي وأتوني مسلمين قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم کاف ککھاں دیاں کلیاں رین کھلیاں کاف ککھاں دیاں کلیاں رین کھلیاں اے چونے گچ حویلیاں ٹینیاں نی وقت اوکھڑے سوکھڑے لنگ جاندے گلاں یاد سجنا دیاں رہنیاں نی تے جدوں ملک الموت نے آن پائے پھیرے مہندیاں ہتھاں تے لگیاں رہنیاں نی تے ماں باپ انہاں نو یاد آون جدوں گل مصیبتاں پیندیاں نی سامعین محترم ہما قسم دی حمد و ثنا تعریف کی بریائی بڑائی شہنشاہی اور بادشاہی اللہ سبحانہ و تعالی دی ذات بابرکات واسطے خاص لا تعداد انگن بے شمار درود و سلام امام الحرمین سید الثقلین امام القبلتین امام اعظم رہبر اعظم مرشد اعظم آمینہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال پوری کائنات دے سردار میرے اور تواڈے دلاں دی بہار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مقدسہ تے اللہ میری اور تواڈی طرفوں کروڑ ہا درود و سلام دی برخا برسائے قابل احترام بزرگوں بھائیوں دوستوں نہایت واجب الاحترام
ادبا احترامہ دے لائق روحانی اسلامی ماؤں بہنوں اور بیٹیوں، آج دائیں عظیم الشان تبلیغی و اصلاحی پروگرام جو کہ حضرت مولانا حافظ مجیب الرحمان صاحب اور بھائی عثمان غنی صاحب مسجد دی انتظامیہ معاونین منتظمین اج دے اس پروگرام نو ترتیب دین والے احباب، اللہ سب دیاں کاوشاں اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے، نجات دا ذریعہ اور ثواب بنائے۔ میرے تو قبل میری جماعت دے عظیم مبلغ، عظیم دائی کتاب و سنت حضرت مولانا حبیب الرحمان صاحب مدن پوری حافظہ اللہ عظمت والدین دے حوالے نال بڑی جاندار شاندار گفتگو فرما چکے نے۔ دعا ہے کہ اللہ رب العالمین انہاں دا بیان کرنا، سامعین دا سماعت فرمانا قبول فرما کے اللہ نجات دا ذریعہ اور ثواب بنائے۔ قرآن و سنت دے مطابق جو باتاں انہاں تساں احباب دے گوش گزار کیتیاں نے، اللہ سانو سب نو عمل دی توفیق بخشے۔ انہاں تو پہلے خطیب اسلام حضرت مولانا قاری محمد عمران یوسف صاحب حافظہ اللہ، انہوں نے توحیدی کلام تساں احباب دی گوش گزار کیتا، اور ہن بھی تساں شاعر اسلام حضرت مولانا انس گل صاحب جو کہ تواڈے اس علاقے دی شان نے، انہاں کولوں نبی پاک دے صحابہ دا تذکرہ سنیا۔ اللہ پاک سب علماء اکرام دا، شورا اکرام دا بیان کرنا قبول و منظور فرمائے۔ اسٹیج دی زینت سدھواں تو آئے پیر بابا جی خالد صاحب تشریف فرما نے، بھائی انور صاحب سٹھیالے تو شعیب گل صاحب، اللہ پاک سب دا آنا قبول و منظور فرمائے، نجات دا ذریعہ اور ثواب بنائے۔ آج دے پروگرام دا عنوان سی عظمت والدین، وہ تسی ماشاءاللہ بخوبی سماعت فرما چکے ہو۔ میں بس اینے کی الفاظ کہاں گا، اللہ جنہ دے والدین جیوندے نے انہاں دی خدمت دی توفیق عطا فرمائے، آمین کہو ذرا۔ تے جنہ دے میرے سمیت دنیا تو چلے گئے، اللہ رب العالمین انہاں دیاں قبراں نو نور نال منور فرمائے، درجات بلند فرمائے، اللہ پاک انہاں دیاں قبراں نو تاحت دے نگاہ فراق فرمائے، اعلیٰ علیین اندر مقام عطا فرمائے، اولاد نو اپنے والدین واسطے اللہ رب العالمین بہترین صدقہ جاریہ بنائے۔ تبلیغی اصلاحی پروگرام ہے، رمضان دی آمد ہے، میں جانا کہ میں بھی کچھ سبق آج دے اس تبلیغی اصلاحی پروگرام دے اندر شامل کراں، تاکہ اللہ ساڈا مل بیٹھنا قبول فرما کے نجات دا ذریعہ اور ثواب بنا دے۔ تواڈے نال اکثر ملاقات ہوندی رہندی ہے، بھائی خلیل احمد دیو صاحب بھی تشریف فرما سن، دیواں والی مسجد بھی مشہور ہے۔ رمضان المبارک دے اندر زیادہ تو زیادہ نیکی، زیادہ تو زیادہ صدقہ خیرات، زیادہ تو زیادہ نفل و نوافل، زیادہ تو زیادہ اللہ دے رستے دے اندر خرچ کرنا، قرآن دی تلاوت کرنا، عبادات واسطے اپنے آپ نو تیار کر لینا، رات تراویحاں دے اندر قیام قرآن مجید سماعت کرنا، یہ بہت بڑی شہادت ہے۔ اور خالق کائنات نے، مالک ارض و سما نے جو قرآن مقدس اپنے محبوب تے نازل فرمایا ہے، اللہ پاک نے اس قرآن نو بڑی عظمت عطا فرمائی ہے، بڑا مقام عطا فرمایا ہے، بڑی رفعت عطا فرمائی۔ جس طرح پانی تے سارے نے،
اللہ نے زمزم نو بڑی عظمت عطا فرمائی. اللہ پاک تو انو سارے انو نصیب فرما دے تے رج رج کے نصیب فرما دے. ہاں بالکل اے آمین تو انو انشاءاللہ مکے لے جائے گی پکی ہے. پھر ہن تو انو دوبارہ یاد آئیے اللہ پاک تو انو حرمین شریفین دیاں زیارتہ نصیب فرما دے تے رمضان دے مہینے اندر ہی اللہ فرما دے. جویں زمزم دی شان پانی اندروں پتھر اندروں حجر اسود دی شان ہے. جویں شہراں دے اندروں مکہ مکرمہ دی شان ہے. کتاباں دے اندروں اسی طرح رب العالمین نے قرآن مجید دی عظمت اور شان رکھی ہے. اے قرآن اے دا ایک حرف پڑھن والے نو اللہ رب العالمین 10 نیکیاں عطا فرماندے. کسے بندے نے اپنی زبان جو کیا ہے الف لام میم 3 حرف کہنے نامہ اعمال دے اندر مال کے کائنات نے 3 نیکیاں درج فرما دیتیاں. اور یہ جدو قرآن نازل ہویا نا مکے دے لوگ دے تے شک کرن لگ گئے اے محمد اپنے کولو قرآن بنا کے سناندا ہے صلی اللہ علیہ وسلم. تو میرے مالک نے ایک چیلنج فرمایا. خالق کائنات فرماندے نے رب العالمین دا قرآن اعلان کر رہے ہیں. اللہ فرماندے نے میرے محبوب پیغمبر جناب محمد ذرا پیار فرماؤ تھوڑی جی ہمت کرو جناب محمد صلی اللہ علیہ وسلم. خالق کائنات نے پہلا چیلنج فرمایا. اللہ فرماندے نے کل ان اجتماعت الانس والجن علی ان یاتوا بمثل ھذا القرآن لا یاتون بمثلہ ولو کان بعضهم لبعض ظہیرا. اللہ پاک دا قرآن اعلان کر دے کسے تے کوئی پابندی نہیں. جنی اللہ پاک نے کسے نو توفیق عطا فرمائی ہے انہیاں ہی اللہ دیاں حمدہ بیان کرنیاں نے, اللہ دیاں کبریائیاں بیان کرنیاں نے, اللہ دیاں عظمتاں دا تذکرہ کرنا ہے. سبحان اللہ ماشاءاللہ الحمدللہ. جس انداز نال اللہ نے توفیق دیتی ہے جنو اللہ نے جدی زبان نو بولن دی توفیق دیتی ہے میرے مالک دی رضا واسطے بولے. اللہ فرماندے نے میرے محبوبہ اعلان کر دیو. اللہ جی کی اعلان کرنا ہے فرمایا کہہ دیو کل ان اجتماعت الانس والجن علی ان یاتوا بمثل ھذا القرآن لا یاتون بمثلہ ولو کان بعضهم لبعض ظہیرا. اللہ پاک فرماندے نے سارے دے سارے انسان کٹے ہو جان جن کٹے ہو جان انہاں نو کہہ دیو اللہ ایاتو بمثل ھذا القرآن اس قرآن ورگا کوئی قرآن لے کے آؤ. اگے اللہ خود ہی فرماندے نے لا یاتون بمثلہ میرے سونے ایسے قرآن ورگا کوئی قرآن لے آ سکدا ولو کان بعضهم لبعض ظہیرا. ایک دوجے دے مددگار بن جان ایک دوسرے دی حمایت کر لین ایک دوسرے دے مددگار بن کے بھی قرآن نہیں لے آ سکدے. اللہ فرماندے نے قرآن لے آنا تے دور دی گل ہے. میرے مالک نے دوسرا چیلنج فرمایا. اللہ فرماندے نے سونیا کہہ دے فاتو بعشر سور من مثلہ اے دے ورگیاں کوئی 10 صورتیں ہی لے آ کے پیش کر دیو. فرمایا 10 صورتیں نہیں لے آ سکدے. اللہ پاک نے تیسرا چیلنج فرمایا. سنو ذرا قرآن دل لگا کے توجہ فرمایا جے دھیان میرے ول کرے آجے. اللہ فرماندے نے وَإِن كُنتُمْ فِي رَيْبٍ مِّمَّا نَزَّلْنَا عَلَىٰ عَبْدِنَا فَأْتُوا بِسُورَةٍ مِّن مِّثْلِهِ وَادْعُوا شُهَدَاءَكُم مِّن دُونِ اللَّهِ إِن كُنتُمْ صَادِقِينَ.
اللہ فرماندے نے قرآن نہیں لے آ سکدے دا سورتاں نہیں لے آ سکدے اے دے ورگی کوئی ایک سورت لے کے آؤ اگے اللہ خود ہی فرماندے نے فَإِن لَّمْ تَفْعَلُوا وَلَن تَفْعَلُوا اے کر بھی نہیں سکے تے کر بھی نہیں سکن گے اللہ پاک دے قرآن دا چوتھا چیلنج اللہ فرماندے نے قرآن نہیں لے آ سکدے دا سورتاں نہیں لے آ سکدے ایک سورت نہیں لے آ سکدے فَاتُوا بِآیَةٍ مِّن مِّثْلِهِ اے دے ورگی کوئی ایک آیت ہی لے کے آؤ قرآن ورگی کوئی ایک آیت بھی نہیں لے آ سکے کیونکہ انہوں نازل کرن والا الحمدللہ رب العالمین انہوں نازل کرن والا خود رب العالمین ہے ایک بار ادھر پیار نال بولے آجے پتہ چل جائے تسی جاگ دے جے بیدار ہو اے میرا پائی عبداللہ سوشل میڈیا والا آیا ہے توڑے ہاتھ کور کر کے پوری دنیا تے توڑا پیغام جائے قرآن نازل کرن والا کون ہے سجا ہاتھ چوکے جڑا جدا ہاتھ حرکت کر دے او ہاتھ چوکے کوے نازل کرن والا کون ہے اللہ رب العالمین ہے اللہ فرماندے نے نازل کرن والا الحمدللہ رب العالمین انہوں نازل کرن والا میں خود رب العالمین انہوں لے کے آن والا نازل بہ الروح الامین انہوں میں جبرائیل امین دے ذریعے نازل فرمایا ہے اللہ فرماندے نے میں جبریل لے کے آن والا میں نازل کرن والا اللہ سونے آیا کتھے اللہ فرماندے نے ان اول بیت وسع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین اللہ فرماندے نے نازل کرنے والا میں رب العالمین لے کے آنے والا روح الامین جتھے نازل ہویا ہو دل العالمین تے جس ہستی تے نازل ہویا اللہ فرماندے نے وما ارسلناک الا رحمت للعالمین جس ہستی تے نازل فرمایا اور رحمت للعالمین اللہ کس مہینے اندر آیا فرمایا شہر رمضان الذی انزل فیہ القرآن ھدی للناس وبینات من الہدی اللہ فرماندے نے میں رمضان اندر نازل فرمایا اللہ جی کے سرات اندر نازل ہویا فرمایا انا انزلناہ فی لیلۃ القدر وما ادراک ما لیلۃ القدر لیلۃ القدر خیر من الف شہر اللہ فرماندے نے میں لیلۃ القدر دی رات اندر نازل فرمایا اے دی عبادت 1000 مہینے نالوں افضل بنا دیتی کائنات دے لوگوں میں جڑی گل سمجھانا چاہنا ایک حرف پڑھیا دس نے کیا کیونکہ نازل کرن والا رب العالمین لے کے آن والا روح الامین جتھے نازل ہویا ہو دل للعالمین جدے تے نازل ہویا رحمت للعالمین آؤ ذرا توجہ فرمانا اے پچھلے دنوں سوشل میڈیا دا دور بڑی معذرت نال میں بھی سوشل میڈیا دے ذریعے پیغام دینا چاہنا میں بھی یہ پیغام پہنچانا چاہنا اے پچھلے دنوں تساں دیکھیا ہوئے گا اے گوجرے دا ایک بڑا عالم اپنے آپ نو بڑا خطیب سمجھن والا اپنے آپ نو بڑا مولوی سمجھن والا اپنے آپ نو جناب اپنی جماعت دا بڑا مبلغ سمجھن والا ممبر تے بیٹھ کے کہنا ہے او کام قرآن نہیں کر سکیا جڑے ساڑے بابیاں دیاں قوالیاں کر گئیاں نے میں تواڈی وساطت نال انہوں ہور کچھ نہیں کہنا چاہندا بس انہی ہی پیغام پہنچانا چاہنا اے سجنا قوالیاں شرک نے قرآن نازل کرن والا رب العالمین نے ایدیاں ذمہ داریاں میرے مالک نے لیاں نے تیریاں قوالیاں سنن نال کوئی ثواب نہیں ملدا قرآن پڑھن نال ثواب ملدا ہے آؤ اللہ پاک دا قرآن سماعت فرمانا خالق کائنات نے رب العالمین نے میرے تواڈے پیر و مرشد جناب محمد
صلی اللہ علیہ وسلم تے نازل فرمایا ہے الف لام میم 3 حرف پڑھے 3 نیکیاں مل گئیاں تے میرے بزرگاں تک کئی سال پہلے دعائیاں دینیاں آکھنا ایک ایک حرفوں دے دے نیکیاں نے مل دیاں دور ہندیاں نے جو سیائیاں نے دل دیاں جنت دیاں حوراں نالے ویکھ کے کھل دیاں قسمت مولا تیری چنگی بنائی چٹھی آسمانو احمد سرور نو آئی تے نالے آکھنا کن کھول کے سن لے میری پینانی پڑھ لے قرآن جے کر مرتبہ لینانی اس جہان اتے بیٹھ نہیں رہنانی اج نہیں تے کل موت سر اتے آئی چٹھی آسمانو احمد سرور نو آئی تے وہ چٹھی دا نام کی ہے قرآن نازل کرنے والا رب العالمین لے کے آن والا روح الامین آؤ میرے پاک پیغمبر مرشد پاک نے بیت اللہ شریف ہے اللہ پاک تو انہوں حاضریاں نصیب فرمائے میں بڑیاں تو انہوں دعاواں دینیاں نے آمین کہندے جایا جے اللہ پاک بیت اللہ دی حاضری نصیب فرما دے رات دا ویلا میرے مرشد پاک بیت اللہ اندر اللہ اللہ کیا منظر ہوئے گا کیا ٹھٹ ہوئے گا کیا بہار ہوئے گی اللہ دا کر بیت اللہ ہوئے گا تے پڑھیا کلام اللہ جا رہا ہوئے گا تے پڑھن والا رسول اللہ ہوئے گا کیا منظر تے کیا ٹھٹ ہوئے گا کیا بہار بنی ہوئے گی کعبہ دے رب دی قسمیں اسی نکمے بندے سانو پڑھنا بھی نہیں آندہ تسی سن دے ہو اے تراویح اندر قرآن پڑھنا کتے جناب بیت اللہ دے اندر شیخ سدیس قرآن پڑھن انہاں دا قرآن مان نہیں کتے تیری مسجد دا امام پڑھے او مان نہیں تے جدوں بیت اللہ اندر رسول اللہ قرآن پڑھ دے ہونگے کیا منظر تے کیا بہار ہوئے گی ایک باری تصوراتی دنیا چ منظر تے سامنے لے کے آؤ بیت اللہ دی نماز ہوئے بیت اللہ دا قیام ہوئے پیچھے نبی دے ابو بکر کھڑے ہون پیچھے نبی دے عمر کھڑے ہون پیچھے میرے نبی دے صحابہ کھڑے ہون سونے امامت کروا رہے ہون ایک باری منظر تے سامنے لے کے آؤ کیا بہار بنی ہوئے گی آمینہ دے لال پوری کائنات دے سردار جناب محمد صلی اللہ علیہ وسلم بیت اللہ اندر قرآن دیاں تلاوتاں کر رہے نے تے مکے والے کہندے نے اے طفیل دوست قبیلے دا سردار ہے مکے آیا تے کہن لگے دو اے طفیل ایتھے ایک جادوگر رہندائی او دا نام معاذ اللہ محمد صلی اللہ علیہ وسلم جڑا او دی گل سن لیندا ہے پیشانی مڑدا او دا ہو کے رہ جاندا ہے انج طفیل نے جدوں انہاں دیاں گلاں سنیاں نا آمینہ دلال علیہ السلام تفیل بھی بیت اللہ اندر میرے توڑے پیر و مرشد بھی بیت اللہ اندر انج میرے آقا قرآن دیاں تلاوتاں کری جا رہے نے قرآن پڑھی جا رہے نے میرے پیغمبر قرآن دیاں تلاوتاں حامیم تنزیل من الرحمن الرحیم کتاب فصلت آیاتہ قرآن عربی لقومی یعلمون بشیرا و نذیرا بشیرا و نذیرا فاعرض اکثرهم فهم لا يسمعون میرے پیغمبر قرآن پڑھی جا رہے ہیں تے تفیل دیاں نظریں انج میرے محمد مکھڑے تے سبحان اللہ
میرے محمد دے مکھڑے تے میرے پیغمبر دا جدو چہرہ ویکھیا ہر لحاظ نال بے داغ بے عیب چہرہ میرے مصطفیٰ دا انج جدو چہرہ ویکھیا میں مصطفیٰ دا چہرہ ویکھیا تے قرآن کہندا ہے قد نرا تقلب وجہک فی السماء فلنولینک قبلۃ ترضاها فول وجہک شطر المسجد الحرام میرے پیغمبر دا چہرہ انج جویں 14ویں دا چن پیا چمکدا ہے تائیں تے میں گلی گلی کہندا پھرنا خدایا تیرے رنگ لاون تو صدقے سونے دے سونا بناون تو صدقے خدایا تیرے رنگ لاون تو صدقے سونے دے سونا بناون تو صدقے دل کردہ جے نبی پاک دے نات خان بنن واسطے تے ذرا بناون تو صدقے میرے نال ذرا کہو پوری دنیا تے تہاڈا پیغام جائے خدایا تیرے رنگ لاون تو صدقے سونے دے سونا ادھے کو بول پہ او سارے بولو خدایا تیرے رنگ لاون تو صدقے سونے دے سونا بناون تو صدقے سنگ دے پیو لوکی پنگڑے پاندے نہیں سنگ دے لوکی نچ دے نہیں سنگ دے لوکی تمالا پاندے نہیں سنگ دے لوکی جناب توتیاں واجیاں اگے نچ دے نہیں سنگ دے تسی نبی پاک دی نعت پڑھ دیاں کیوں پہ سنگ دے ہو خدایا تیرے رنگ لاون تو صدقے سونے دے سونا بناون تو صدقے خدایا تیرے رنگ لاون تو صدقے سونے دے سونا بناون تو صدقے تے سونے دی سیرت صورت پیاری مزمل مدثر دی چادر نیاری سونے دی صورت تے سیرت پیاری مزمل مدثر دی چادر نیاری طاہا دا سونا تاج پاون تو صدقے سونے دے سونا بناون تو صدقے تے جدے در دی جبریل کردہ دربانی او جدے در دی جبریل کردہ غلامی جدے در دی جبریل کردہ غلامی جدے مقتدی ہیں انبیاء تمامی جدے مقتدی ہیں انبیاء تمامی نبوت دا سونا تاج امامت دا سونا تاج پاون تو صدقے سونے دے سونا بناون تو صدقے تے گل بڑی پیاری جے انشاءاللہ تسی سارے تڑپ جاؤ گے او کونین ساری دا عربی نگینہ کونین ساری دا عربی نگینہ معنبر معطر مبارک پسینہ کونین ساری دا عربی نگینہ معنبر معطر مبارک پسینہ سونی خوشبو پاون تو صدقے خدایا تیرے رنگ لاون تو صدقے سونے دے سونا بناون تو صدقے بیت اللہ شریف ماشاءاللہ بیت اللہ شریف اللہ توڑے رزق مال چ برکت فرمائے اے ساڑھے پائی انور صاحب ہمیشہ ہی محبت کر دینے اللہ پاک جزائے خیر عطا فرمائے توجہ فرمانا بیت اللہ شریف ذہن چکری تصور تے لے کے آؤ مطاف کعبہ ہوئے تے سدیس صاحب قرآن پڑھ دے ہون تے جتھے طواف چلدا ہوئے صف چ تسی کھڑے ہو وہ تے انہاں نے سورت واقعہ شروع کیتی ہوئے تے آپ بھی گڑ گڑا کے روندے ہو من تے سارے حرم اندر رون دیاں آوازاں آندیاں ان کیسا ٹھٹ بنیا ہوئے گا کیسا منظر ہوئے گا
تے اج بیت اللہ تے مطاف کعبہ اندر تفیل تو آپ پہ کر دے تے آمینہ دے لال قرآن پہ پڑھ دینے حامیم سبحان اللہ. جدو یہ حامیم والے لفظ محمد الرسول اللہ دی زبان چو نکل دے ہوں گے. حامیم تنزیل من الرحمن الرحیم کتاب فصلت آیات قرآنا عربی لقومی یعلمون بشیرا ونذیرا فعارض اکثرهم فهم لا يسمعون. آقا قرآن پڑھ رہے ہیں، میرے مصطفیٰ قرآن پڑھ. تفیل نے کنہ اندر روئی لئیے، دل اندر خیال آیا تفیل نام کیے، نام کی بندے دا کی نام ہے؟ تو اڈے اندر کوئی تفیل تے نہیں ہے؟ سانو تفیلاں لے گئیاں، او دے تفیل اونو، او دے تفیل اونو، او دے تفیل اونو. جدو تک کہ چاچے تفیل نہیں مرنا ساڑی جان نہیں چھوٹنی ہے. میں اس واسطے پہلے پوچھ لیا کہ تفیل ہو نہ ہوئے بھی اٹھ کے میرے گاٹے فٹ ہویا بھی تینوں میری کی تکلیف ہے بھائی، تو مینوں مار کے کی لینا ہے؟ میں پہلے پوچھ لیا بھی چلو کوئی پنڈ چ بھی ہوئے چاچا تفیل تے او پاویں سن لوے، اے سانو تفیلاں لے گئیاں. اور جدے کولوں منگنا ہے وہ آندا مینوں تفیلاں شفیلاں دی پیر جی مینوں تفیلاں شفیلاں دی لوڑ نہیں، ڈائریکٹ آ کے میرا دروازہ کھٹکھٹا، میں تیریاں چولیاں پر دیواں، تیری چولی تنگ ہو جائے گی، میرے دین اندر کمی نہیں آئے گی. وہ آندا تو تفیلاں چکی پھرنے میں نو ضرورت ہی نہیں. اللہ اکبر. اے بھی تفیل ہے. انہیں کیا تفیل؟ مکے والے ڈرایا بڑا ہے، تمکایا بڑا ہے، یرکایا بڑا ہے. اے دی گل نہ سنی بندہ بن تھوڑی جی روئی کن اندروں کڈ، اے دی سنتے صحیح، جے چنگی لگے من لوی، نہ لگے تے نہ منی. اسی بھی اس کائنات اندر سانو بھی 17 سالاں تو زیادہ عرصہ ہو گیا ہے پاکستان دی سرزمین تے اسی بھی پیغام دیندے پھرنے آ کنا چ روح کڈو قوالیاں نہیں ساڈے کول آ کے قرآن سنو. اللہ دی قسم قرآن سنو گے اللہ تواڈے دل دی بنجر زمین نو قرآن دے نور نال آباد کر دے گا. تائیں تے میرے یزدانی اکھنا اور جدے ہاتھ قرآن مجید ہوئے. احسان تیرا نا نہیں لیا تاں نہیں نعرہ مارن دے. ہاں احسان بندیشہ بھی بیٹھا ہے. اور جدے ہاتھ قرآن مجید ہوئے او دی قسمت دی کی ریس ہوئے. اور جدے ہاتھ قرآن مجید ہوئے او دی قسمت دی کی ریس ہوئے. او کنز کدوری نو کی جانے او لیلہ تے مجنون کی سمجھے. تے جدے ہاتھ مسلم بخاری ہے او دے کول تے دولت ساری ہے. او تیریاں سسیاں تے ہیرانو کی جانے او تیرے لیلہ تے مجنون کی سمجھے. تفیروں کڈیے تے آوازاں آ رہی ہیں حامیم تنزیل من الرحمن الرحیم کتاب فصلت آیات قرآنا عربی لقومی یعلمون بشیرا ونذیرا فعارض اکثرهم فهم لا يسمعون. قرآن
قرآن سن رہا قرآن تے جدو قرآن میرے مصطفیٰ پڑھ دے پیانے اینج کر کے آوازاں کنن اندر پہنچیاں نے اللہ پاک نے دنیا بدل دیتی ہے تے پتہ کی تبیل کہندہ محمد صلی اللہ علیہ وسلم تلاوت ختم ہوئی میرے آقا کر گئے نے اے بھی پیچھے چلا گیا میرے مصطفیٰ نو کہندہ سونے ہو اوتھے جڑا قرآن پہ پڑھ دے سو میں نو درہ سنایا جے میرے آقا نے پھر ایتاں پڑھیاں تے تفیل بھی پڑھی جا رہے ہیں اشہد واللہ الہ الا اللہ وحدہ لا شریک لا واشہد ان محمدا عبدہ ورسولہ کی سنیا تفیل نے کی سنیا قوالی ہے بھائی فروغ صاحب اللہ توڑے سونڈ اندر برکت فرمائے اللہ تو انہوں نرینہ اولاد نال مالا مال فرمائے بڑی محبت نہ سونڈ پہ چلان دے ہو قرآن سنیا قوالی سنی میں انہوں کی کہاں بس کی کہاں کی کہہ سکنا وہ دی قسمت ماتمی کر سکنا تے توڑی وساطت نالے پیغام پچا سکنا تینوں قوالیاں مبارک سانو رب دا قرآن مبارک تینوں قوالیاں مبارک سانو رب دا قرآن اپنے اپنے نصیب اپنا اپنا مقدر اپنا اپنا تیرا اپنا نصیب میرا اپنا نصیب تیرے نصیب اندر قوالیاں ساڑھے نصیب اندر قرآن تیرے نصیب اندر تیرا نصیب آلہ سن اللہ پاک دا قرآن میں تینوں ایک اور جگہ تو سنا دے تیرا میرا ایمان تازہ ہو جائے ایک اللہ دے پیغمبر نے اللہ پاک نے میں پورے قرآن دی گل نہیں صرف بسم اللہ دی گل کرنا چاہنا اللہ دے پیغمبر نے نام حضرت سلیمان نے اللہ پاک دا قرآن 19واں پارا سورت دا نام سورت نمل ہے اللہ فرماندے نے وَلَقَدْ آتَيْنَا دَاوُودَ وَسُلَيْمَانَ عِلْمًا کہو سبحان اللہ کہو وَلَقَدْ آتَيْنَا کلے شیراتے نہیں قرآن سن کے بھی سبحان اللہ کیا کرو فرمایا وَلَقَدْ آتَيْنَا دَاوُودَ وَسُلَيْمَانَ عِلْمًا اللہ پاک نے سیدنا جناب داود نو حضرت سلیمان نو علم دیتا کی دیتا نبی نے پیو بھی نبی پتر بھی داود بھی نبی سلیمان بھی نبی سلیمان پتر داود باپ ہے اللہ فرماندے نے میں علم دیتا اپنے آپ کچھ جان دے وَلَقَدْ آتَيْنَا دَاوُودَ وَسُلَيْمَانَ عِلْمًا اللہ فرماندے نے میں عطا کیتا میں کنہ نو نبیاں نو بولو عطا کنے کیتا اللہ نے تے جدو تک عطا نہیں کیتا ادو تک نبیاں نو بھی کسے گل دا پتا تے جیڑی چیز عطا کیتی جائے وہ علم غیب نہیں اللہ فرماندے نے میں عطا فرمایا سمجھ آگی نا تے پتہ ہے جدو علم دیتا تے ایک اندے نے وَقَالَ الْحَمْدُلِلَّهِ الَّذِي فَضَّلَنَا عَلَىٰ كَثِيرٍ مِّنْ عِبَادِهِ الْمُؤْمِنِينَ اللہ تیرا شکر ہے وَقَالَ الْحَمْدُلِلَّهِ الَّذِي فَضَّلَنَا عَلَىٰ كَثِيرٍ مِّنْ عِبَادِهِ الْمُؤْمِنِينَ اللہ تیرا شکر ہے تو سانو علم دیتا ہے اگے اللہ فرماندے نے وَوَارِثَ سُلَيْمَانُ دَاوُودَ وَقَالَ يَا أَيُّهَا النَّاسُ عُلِّمْنَا مَنطِقَ الطَّيْرِ وَأُوتِينَا مِنْ كُلِّ شَيْءٍ إِنَّ هَذَا لَهُوَ الْفَضْلُ الْمُبِينُ جدو علم دیتا نا تے اللہ نے پرندیاں دیاں بولیاں سکھا دیتیاں ایک دن وَحُشِرَ لِسُلَيْمَانُ جُنُودُهُ مِنَ الْجِنِّ وَالْإِنسِ وَالطَّيْرِ وَهُمْ يُوزَعُونَ گل بڑی قیمتی سنن والی اینج کر کے جنہ نو بھی انسانہ نو بھی کٹھا کر لیا تے لشکر لے کے نبی ٹور پہنے اللہ کولوں بارش منگن واسطے چل دیاں اینج کر کے حد
حتی اذا آتوا الی واد النمل قالت نملۃ یا ایھا النمل ادخلوا مساکنکم لا یحطمنکم سلیمان وجنودہ وهم لا یشعرون۔ اینج کر کے حتی اذا آتوا، اللہ دے پیغمبر حضرت سلیمان علیہ السلام کیڑیاں دی وادی تے آگنے، حتی اذا آتوا علی واد النمل، اینج کیڑیاں دی وادی کولو تے ایک کیڑی کہن لگی قالت یا ایھا النمل ادخلوا مساکنکم لا یحطمنکم سلیمان وجنودہ وهم لا یشعرون۔ ایک کیڑی تقریر پہ کر دی ہے، ایک کیڑی، اللہ کیڑیاں بھی تقریر کر دیا نے، فرمایا ہاں پتہ ہے کی کہنا جی میں اسی تو انہوں کہنے او لوگو ایوہ الناس، اللہ نے قرآن اندر کئی مرتبہ کیا یا ایوہ الناس عبدو ربکم الذی خلقکم من نفس واحدہ، اسی طرح اللہ فرمان دینے یا ایوہ الناس اتقو ربکم الذی خلقکم، اللہ پاک نے کئی جگہ تے لوگاں نو مخاطب فرما، ایک کیڑی بھی تقریر کر دے پتہ ہے کی کہنے یا ایوہ النمل ادخلو، نی کیڑیو اپنے اپنے سوراخ اندر چلیاں جاؤ، ہویا کی یہ کہنے لگے سلیمان و جنودہ، سلیمان تے او دا لشکر آ رہے ہے تے او کتے تو انو اپنے پیران تھلے مد کے نہ چلا جائے تے وہم لا یشعرون، تے انہوں پتہ بھی نہ لگے۔ اینی کو کیڑی ہے کنی کو ادھی چھٹانک دی ہوئے گی، پائیے دی ادھا کلو دی ہیں، رتی ماسا بھی نہیں وزن ہونا، رتی ماسا بھی نہیں، میں رہانا انہاں پگڑیاں آلیاں تو تے انہاں جبیاں آلیاں کولوں تے انہاں جناب ایڈیاں ایڈیاں دستاراں، انہاں بندے دے سر دا وزن نہیں ہوندہ جنہی پگ بنی ہوندی تے کھچ بھی اوڈی وڈی مارنی ہوندی۔ اینی کو کیڑی ہے، کوئی کلو وزن نہیں، کوئی 2 کلو، او بولو او منڈے پڑیے بولو 2 کلو وزن بھی اینا کو وزن ہے تے پتہ کی آندی لا یحطمنکم سلیمان، اللہ دی قسم لکھا من سونا ہوئے میں اس کیڑی دا خطاب لکھ کے چوکاں چرستیاں چلا دے ماں پھر بھی حق نہ ادا ہوئے، لا یحطمنکم سلیمان وجنودہ وہم لا یشعرون۔ ایک کیڑی بھی باپ بنے، کیڑی بھی باپ بنے، کیوں؟ ایک کہندی اللہم ان خلق من خلقی کا، اللہ سی تیری مخلوق ہاں سانو بھی بارش دی ضرورت ہے، انہیں نہیں کیا بھی آپ پوڑی نیڑے لائیے تفیل تے لبیے پہلے ہیں، کیڑی بھی تفیل لبیا تے پھر میں نو کہہ لیں دے کیڑی رنی رب رحمان اگے، اے یزانی اللہ تیری قبر تے رحمت فرمائے، اللہ تیری قبر نو جنت دا باغ بنائے، اچھی آمین کبو، اللہ میرے یزدانی دی قبر نو جنت دا باغ بنا دے، اللہ میرے علامہ احسان دی قبر نو جنت دا باغ بنا دے، اللہ جتے شہزادے لیٹے نے شہدائے اہل حدیث اللہ انہاں دیاں قبراں نو جنت دے باغ بنا دے۔ کیڑی رنی رب رحمان اگے انہیں عرض نہ کیتی سلیمان اگے، پڑھ ویخ تے رکھ قرآن اگے، پڑھو لا الہ الا اللہ۔ کیڑی رنی رب رحمان اگے انہیں عرض نہ کیتی سلیمان اگے، پڑھ ویخ تے رکھ قرآن اگے، پڑھو لا الہ الا اللہ۔ تے آندے نے بجھے پیاس نہ شبنم چویاں تھی، ہیرے لال نی لب دے ٹویاں تھی، تے بابا پوت نہیں منگیں دے مویاں تھی، پڑھو لا الہ الا اللہ۔ تے مائی خولا جدوں لچار ہوئی
اگے نبی دے عرض گزار ہوئی نبی موڑ دیتی دخیار ہوئی پڑھو لا الہ الا اللہ تے رب وہی کل کے شاد کیتی شودی بے امدادی دی امداد کیتی او دی اجڑی جوک آباد کیتی پڑھو لا الہ الا اللہ تے آندے نے حل شور کلر وچ جونے کیوں دانے پون کے تے مٹی وچ بونے کیوں تھن چھڑ کے تے پوچھل چونے کیوں پڑھو لا الہ. ایک کیڑی کہہ رہی ہے ساری کائنات دا مالک اللہ. کہنے لگی یا ایوہ النمل ادخلوا مساکنکم لا یحتمنکم سلیمان و جنودہ وہم لا یشعرون. وہ ویکھو چلیاں جاؤ اپنی اپنیاں بیلان دے اندر کتے نبی سلیمان تے او دا لشکر تو انہوں مد کے نہ چلا جائے تے انہوں پتہ بھی نہ چلے. ادھر ویکھیا جی میرے ول ویکھیا جی کیڑیاں دی بولی سمجھنا پرندیاں دیاں بولیاں سمجھنا اے اللہ دا فضل ہے اے اللہ دا. جدو اے گل ویکھی نا سبحان اللہ فتبسم ضاحکا من قولہا نبی مسکران لگ گئے. اج میں تواڈے چہریاں تے مسکراہٹ ہے نا فتبسم سارے تے فتبسم ضاحکا من قولہا وقال رب اوزعنی ان اشکر نعمتک التی انعمت علی وعلی والدی وان اعمل صالحا ترضاہ وادخلنی برحمتک فی عبادک الصالحین. کہنے لگے اللہ تیرا شکر ہے. نبی سلیمان کہنے لگے اللہ تیرا شکر ہے. ہن کیڑی نالوں اگلی گل ودن لگی جے. نبی سلیمان نے نا انج پرندیاں دی حاضری لائی تے جدو حاضری لائی نا تے ایک پرندہ نہ نظر آیا. ایک پرندہ نہ نظر آیا. واقع فقد الطیر فقال ما لی لا ارى الہدہد ام کان من الغائبین. لا ارى الہدہد کہنے لگے مینوں ہدہد نظر بولو ہدہد نظر. نبی کی کہہ رہے ہیں مینوں ہدہد نظر. نبی آپ بھی نبی ہے تے پیو بھی تے جیوندا جاگدا نبی ہے. کہنے لگے لا ارى الہدہد مینوں ہدہد نظر او گل بولو گے تو میں گل سمجھاواں گا. نظر اچھا نبی آپ جیوندا ہے آپ بھی نبی پیو بھی نبی تے کہندا مینوں ہدہد نظر. اچھا ہن انہاں نوں پتہ ہے بھی چھترا ہن ساڈے مویاں نوں بھی پتہ ہے بھی چھترا کون لے کے آیا ہے بکرا کون لے کے آیا مٹھی دیکھ کیڑا لے کے آیا ہے چنے والی دیکھ کیڑا لے کے آیا تے مرغے والی کیڑا لے کے آیا. نبی جیوندے جاگدے نوں نہیں پتا. اور اے مسلک اللہ پاک نے اہل حدیث نوں دیتا ہے. اسی کہنے ہوئے نہ جیوندا کوئی جاندا ہے نہ کوئی مریا جاندا ہے. اے ساریاں پردے والیاں گلاں کون جاندا ہے؟ اے سانو عقیدہ کنے دیتا ہے؟ اے کنے عقیدہ دیتا ہے؟ اللہ نے دیتا ہے تے قرآن سے دیتا ہے. فرمایا وَقَ فَقَدَ الطَّيْرُ فَقَالَ مَا لِيَ لَا أَرَى الْهُدْهُدَ أَمْ كَانَ مِنَ الْغَائِبِينَ. کتھے چلا گیا آ جاندہ ہے او دا علاج کر لینے ہیں. لا اعذبنہو نبی ان کہہ رہے ہیں لا اعذبنہو عذابا شدیدا او لا اذبحنہو او لا یاتینی بسلطان مبین. آ لین دیو انہوں آ لین دیو. جمیں کلاس کوئی بچہ غیر حاضر ہوئے نا استاد آندے نے آج نہیں آیا کل او دے نال نبڑاں گے کل او دے نال پھر دوجے دس دے نے استاد ہونی بڑے غصے چی آج تیری خیر نہیں
انہاں سوٹی بھی چنگی منگوائی تے ٹیپ بھی والی تے تیری چمڑی انہاں لا دینی پاویں استاداں کچھ آکھنا بھی نہ ہوئے اے جڑے کلاس پہلے ہوندے نے اے ایڈوانس ہی انہوں مارن جوگا کر چندے نے اے او دا سارا کچھ پہلے ہی چھاٹ کیتا ہوندا انہاں نے اچھا نبی کہہ رہے ہیں لا اعذبنہ عذابا شدیدا او لا اذبحنہ او لا یاتی جنی بسلطان گلاں دو نے یا تے انہوں سخت سزا دیواں گے یا او دی گردن تے چھری پھیراں گے ایک روایت بھی ہے ایک اولا یاتی ینی بسلطان مبین یا میرے کو کوئی دلیل لے کے آئے گا کوئی عذر لے کے آئے گا پھر او دی بخشش بھی ہو جائے گی ہے تے پھر فَمَّقَسَ غَيْرَ بَعِيدٍ قرآن سن کے دل ٹھنڈا ہو رہا ہے نا فَمَّقَسَ غَيْرَ بَعِيدٍ تھوڑا جا ٹائم گزریا فَمَّقَسَ غَيْرَ بَعِيدٍ فَقَالَ أَحَطْتُ بِمَا لَمْ تُحِطْ بِهِ وَجِئْتُكَ مِنْ سَبَإٍ بِنَبَإٍ يَقِينٍ حدود بھی آ گیا حدود بھی تسی بھی ایتھے ہی ہو نا حدود بھی آ گیا کہنے لگے اللہ دے نبی میں غیر حاضر کیوں سا میرا عذر سنو انی وجدت امرأتن تملکہم وَأُوتِیَتْ مِن کُلِّ شَیْءٍ وَلَہَا عَرْشٌ عَظِیم اللہ دے نبی میں جتھوں آیا نا اتھے ایک بی بی حکمرانی کر رہی اتھے ایک تو اڈے تے بھی کر رہی ہے نا آئے گی لگ پتا آ گئی ہے سب دی ماں آ گئی ناراض نہ ہویا جے وہ کئی بڑے منن والے بھی ہوندے نے وچ اوے ساڈی بی بی نو گل نہ کری اسی تینوں انج کر دیاں گے تین تو جاندا نہیں ساڈی او لیڈر ہے کئی بندے گل بھی نہیں کرن دیندے جے کوئی مہتی بیٹھا ہے تے میں ایڈوانس معذرت کرنا اے حدود کہندا ہے میں ویکھیا ایک بی بی کی کر رہی ہے او بولو اسی پرسوں تک رولا پایا سر تے قرآن رکھے اوے اسی بی بی دی حکمرانی منن واسطے تیار نہیں سانو تختیاں تے لٹاؤ ساڈیاں گردناں لاؤ ساڈے جسم دے ٹوٹے کرو یہ کر دیو وہ کر دیو اسی کسے بی بی نو حکمران منن واسطے تیار نہیں تو جدو دل کیتا اسی من کے بھی بہ گئے مان لیا کہ نہیں اب بول دے نہیں ان گونگے ہو گئے ہو منیا کہ نہیں منیا کہ نہیں انہیں منوا کے چھڑیا بھی تو نہیں منو پاویں نہ منو میں تہاڈی وزیر اعلیٰ بن کے رہنا ہے تے نکاح جہا نا پرندہ اے پتہ کی آندا ہے انی وجدت امرأتن تملکہم وَأُوتِیَتْ مِن کُلِّ شَیْءٍ وَلَہَا عَرْشٌ عَظِیم اے نبی سلیمان جی پتہ ہے میرا عذر کی ہے میں ویکھے ہے ایک جگہ تے بی بی حکمرانی کر رہی اے تے کوئی گل نہیں وہ دودھ کہندا ہے اینی کوئی ٹوپی ہے نہ کوئی جبہ پایا ہے نہ کوئی ویسکٹ پائی ہے نہ کوئی کالے رنگ دا سوٹ پایا ہے نہ کوئی بوسکی دا سوٹ پایا ہے نہ جناب انہیں چیئرمین دا لٹھا پایا ہے کچھ بھی نہیں پایا تے چنگا بڑا سارا پگڑ بھی سر تے کوئی نہیں بنیا جویں کئیاں بندے ایڈے ایڈے پگڑ بنے نے تے اندر ویکھن نو شے ہی کوئی نہیں ہر چمکتی چیز سونا نہیں ہوتی اے جدوں اینی کو ٹوپی ہے اینو اسی اپنی زبان چکی رایا کہنا انج نا درخت تے بہ کے انج ٹھکرا ماردا ہے انج واہ ہد تیری قسمت دے کیا کہنے تو ایسی توحید بیان کیتی اللہ نے قیامت تک تیرا نام قرآن اندر روشن فرما دے اے توحید بیان کرنے والا پرندہ ہوئے توحید بیان کرنے والی کیڑی ہوئے اللہ کیڑیاں دے تے پرندیاں دے نام نہیں مٹن دیندا تے جنہ اپنیاں جانا پیش کر دیتیاں نے اللہ نے انہاں دے نام کے میں مٹن دینے نے جنہ اپنیاں جانا دے نظرانے پیش کر دیتے نے آندھے حدود آندھے بی بی حکمرانی کر رہی تے او دا عرش ہے تے ظلم والی پتہ کی گل ہے اے منڈے پیڑیو حدود پتہ ہے نا ظلم والی کی گل ہے وجدتها وقومها یسجدون للشمس من دون اللہ افسوس دی گل ہے وے
اے بادشاہ سلامت، اے نبی سلیمان جی، ظلم دی گالے وَجَدْتُهَا وَقَوْمَهَا يَسْجُدُونَ لِلشَّمْسِ مِن دُونِ اللَّهِ۔ او بی بی تے او دی قوم نا اللہ نو چھڑ کے تے سورج دی پوجا کر دینے، حالانکہ نبی سلیمان پوچھ دینے عبادت کی دی کرنی چاہی دی؟ اللہ دی قسمیں ایک جیڑی گل تسی کہی جے نا یہی حدود نے کہی، کہنے لگے اللہ یسجدو للہ۔ اچھا پتہ نہیں تو انو چاہ ساری یہ قرآن سن کے نہیں، میں انو تے بڑی آ رہی جی، میرا تے ایمان تازہ ہو رہا ہے، میں تو انو قرآن دی گل سنا رہا ہوں۔ حدود کہتا ہے اللہ یسجدو للہ، اللہ میرا وقت اجازت دے تے میں ساری رات تو انہوں یہی گل سنا دے رہا ہوں۔ حدود کہتا ہے اللہ یسجدو للہ، اللہ یسجدو للہ۔ حدود کہتا ہے حالانکہ سجدہ کنوں کرنا چاہیے اللہ، اللہ یسجدو للہ الذی یخرج الخبأ فی السماوات والارض ویعلم ما تخفون وما تعلنون، اللہ لا الہ الا ہوا رب العرش العظیم۔ کہنے لگے انہوں سجدہ کرنا چاہیے جڑا عرش عظیم دا مالک ہے، یہ حدود گل۔ اچھا نبی سلیمان نے دیاں گلاں بڑیاں دھیان نال سنیاں، جویں تسی میریاں سنیاں بڑی دھیان نال۔ اچھا کہنے لگے مینوں کیویں پتہ ہے، مینوں تو سچا ہے کہ نبی تے علم عالم الغیب ہوندا ہے، پر نبی نو پتہ تے ہونا چاہیے سی نا، مینوں کیویں پتہ ہے تو سچا ہے کہ؟ کہنے لگے قال سننظر اصدقت ام کنت من الکاذبین، قال سننظر اصدقت ام کنت من الکاذبین۔ اچھا میں چیک کرنا میں تینوں تو سچا ہے کہ جھوٹا ہے؟ کہنے لگے جی استاد جی کرو، میں نو ڈاری کوئی نہیں، میں سچا، کرو چیک۔ کیویں چیک کرنا ہے؟ اذهب بکتابی ھذا فالقی الیہم ثم تول عنہم فانظر ماذا یرجعون۔ اے میرا خط لے جا، اے میرا اذهب بکتابی خط لے جا، انج ملکہ دی چولی اندر جا کے پا دے میں تے انج پراں ہو کے بیٹھی او دا رد عمل کیے تے جدو ایک خط گیا نا تے قالت یا ایوہ الملعو، خط کھولیا نا تے کہنا اپنے وزیرہ مشیرہ نو بلایا، قالت یا ایوہ الملعو انی القیا الیہ کتاب کریم۔ آویکھو وزیروں مشیروں ایک خط آیا ہے، بی بی جی خط آیا ہے تے کی لکھیا ہے؟ کہنے لگے لکھیا انہو من سلیمان و انہو بسم اللہ الرحمن الرحیم۔ یہ تے لکھیا انہو من سلیمان و انہو بسم اللہ۔ اچھا اسی جدو خط لکھنے ہیں اسی لکھنے ہیں انہو ہے ساڑی زبان، انہو من سلیمان و انہو 786۔ اسی خط تو پہلے ہی لکھ کیوں بابا جی ستے پہ جے؟ آج جاگنا پہنا تو آج بھی نہ جاگے تے کدو جاگو جے تسی آج ہی سوں گے تے پیر جی آپا سوں گے اپنی رایا دا کی بنے گا؟ اللہ اکبر۔ ہاں بھائی انور صاحب ہوں ٹھیک ہے نا؟ ہاں اس گل تو نہ کوئی ناراض ہوئے ہیں، آپا کیوں ناراض ہون دینا؟ کہنے
کہنے لگے کھاتا ہے دیتے تے لکھیا انہو من سلیمان و انہو پڑھو بسم اللہ. میں نو اللہ پاک نے توفیق دیتی, میں 12ویں مہینے دے اندر مسجد نبوی دے اندر بیٹھے تے مسجد نبوی دے اندر بے تحاشا جتیاں رکھن واسطے باکس بنے نے. میں ایک باکس نو ویکھیا او دے تے لکھیا ہویا 700. او میں کیا یہ سعودیہ والے کڈے بے ادب نے, انہاں نے بسم اللہ لکھ کے اتے جتیاں رکھ دتیاں نے. مینوں اندازہ ہویا کہ 786 بسم اللہ بسم اللہ. اچھا کوئی بندہ انج کر کے اپنی جیب چو تسبیح کڈے تے وہ آکھے 786 786 786 786 786. میں نے ایمانداری نال دسو کوئی ثواب؟ سارے نہیں بولے, سارے نہیں بولے. اچھا جدو پڑھے گا بسم اللہ الرحمن الرحیم بسم اللہ الرحمن الرحیم بسم اللہ الرحمن الرحیم, اللہ دی قسم میرے محبوب دے فرمان دے مطابق ایک باری بسم اللہ پڑھیے اے دے نام اعمال 190 نیکیاں درج ہو گئیاں. 19 حرف نے بسم اللہ دے کنے 19 حرف نے بسم اللہ دے کنے. ایک باری پڑھیے بسم اللہ الرحمن الرحیم تے کنیاں نیکیاں 190. تے نبی سلیمان نے اس خط دا عنوان کی رکھے اللہ تعالی علی واتونی مسلمین, میرے وال فرما بردار ہو کہ میرے وال آ جا. چلو بس گل نیڑے مکائیے, بس ایک آخری قرآن دا حوالہ دے کے میں اپنی گل نو اختتام لے کے جاواں. گل نو مکائیے. ایک اللہ دے پیغمبر نے اے بھی نبی نے تے نبی دی گل سنائیے تے بسم اللہ الرحمن پورے قرآن اندر 114 مرتبہ بسم اللہ آندی. پورے قرآن چ کنی مرتبہ 100. سورت توبہ دے شروع اندر بسم اللہ نہیں تے اس سورت نمل دے اندر اللہ نے درمیان اندر بسم اللہ الرحمن, ہر سورت دے شروع چ بسم اللہ. صحابہ بیان کر دے نے آقا جدو نماز پڑھان دے نا, جدو آپ پڑھ دے بسم اللہ الرحمن الرحیم سانو پتہ لگ جاندہ سونے پیغمبر کوئی سورت شروع تو پڑھن لگے نے, یعنی کہ سانو اندازہ ہو جاندہ سونے پیغمبر سورت جی میں اسی پڑھنے ہاں بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالکی یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم. اگلی سورت شروع کرن لگیا بسم اللہ الرحمن الرحیم الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین. جدوں بھی کوئی سورت شروع تو پڑھنی ہے پھر کی پڑھنا ہے بسم اللہ, تے جدوں درمیان چو پڑھنا ہے مثلاً درمیان چو کوئی بندہ آیت پڑھ دے اعوذ باللہ من الشیطان الرجیم اللہ لا الہ الا ہو الحی القیوم, جدو درمیان چو پڑھنا ہے تے پھر اعوذ باللہ پڑھنی ہے. جدو سورج شروع تو پڑھنی ہے پھر کی پڑھنا ہے بسم اللہ. میں تو انہوں ایک دعا دے مالا تو انہوں مدینے لے جائے. تسی انجنا باب جبریل تو داخل ہو وہ انشاءاللہ تسی داخل ہونا ہے. کب ہو انج باب جبریل تو داخل ہو وہ تے جاندیاں جاندیاں میرے پیغمبر دے روزہ اطہر تے درود پڑھ کے باہر نکلو باب بقیع چوں. باب بقیع چوں جدو نکلو تے انج کر کے تہاڈی نظر پوے نا پیچھے اوتھے دروازے تے لکھیا ہے بسم اللہ والصلاۃ والسلام علی رسول اللہ اللہم افتح لی ابواب رحمتک. ایتھے کئی نا ساڈے بیچارے جڑے تھوڑے پڑھے ہوندے نے انہاں نوں لجا کے مولوی کہندے آ ویکھیا اوتھے بھابی ساڈے نال رولا پاندے نے, اوتھے سانو یہ کہندے نے, اوتھے سانو وہ کہندے نے. او ویکھو لکھیا الصلاۃ والسلام علیک یا رسول اللہ, حالانکہ اوتھے لکھیا بسم اللہ والصلاۃ والسلام علی رسول اللہ اللہم افتح لی ابواب رحمتی کا. میرے پیغمبر علیہ السلام فرماندے نے بندہ کروں نکلنے گیا ہے دروازیوں باہر نکلے بسم اللہ توکلت علی اللہ لا حول ولا قوت, کروں نکلنے گیا بھی کی کہنا بسم اللہ توکلت علی اللہ لا حول ولا قوت الا باللہ. واش روم داخل ہونے لگیا ہے میرے پیغمبر فرماندے نے کھبا پیر اندر رکھے ہے کبھی بسم اللہ اللہم انی اعوذ بک من الخبث والخبائث. میرے پیغمبر علیہ السلام فرماندے نے جڑا بندہ صبح ٹائم کہندا ہے بسم اللہ الذی لا یضر مع اسمہ شیء فی الارض ولا فی السماء وهو السمیع العلیم, کنی واری پڑھے
جڑے جڑے بندے پڑھتے ہیں سجاد کھڑا کرو. سبحان اللہ سبحان اللہ. بلے بھی بلے بلے ماشاءاللہ. سبحان اللہ کنی باری پڑھنی ہے؟ بسم اللہ الذی لا یضر مع اسمہ شیء فی الارض ولا فی السماء وہو. حضرت انس بن مالک فرماندے نے مینوں نا بادشاہ ظالم ہے مینوں مارن لگیا تے میں کیا مار لے. کہن لگیا بھی ایڈا بے ڈر ہو کے. کہندا ہے کملیا تینوں پتہ ہی نہیں میں اپنے سونے پیغمبر کو سنیا جڑا صبح دے ٹائم 3 باری پڑھ لیندا بسم اللہ الذی لا یضر مع اسمہ شیء فی الارض ولا فی السماء وہو السمیع العلیم. اللہ دی حفاظت چ آ جاندا ہے. مینوں قسم رب کبریا دی میں وہ 3 باری پڑھیا تو میرا نقصان کر ہی نہیں سکدا. وہ کہندا اچھا اینا تینوں یقین ہے. انہیں انج کر کے تلوار لے کے اگے ودن لگیا تے پھر پیچھے ڈر کے ہو جاندا ہے. حضرت انس بن مالک کہنے لگے ماردا کیوں نہیں؟ کہندا مارا کیویں تیرے موڈیاں تے 2 شیر بیٹھے نے جدوں میں اگے نوں ودنا وہ انج کر کے منہ کھول دے نے جویں انہاں مینوں پہلے ہی کت چھڈنا. بسم اللہ الذی لا یضر مع اسمہ شیء فی الارض ولا فی السماء وہو السمیع العلیم. یاد کر لو فجر تو بعد تے مغرب تو بعد پڑھو گے نا انشاءاللہ پڑھو گے نا. آؤ ایک اور نبی نے نبوت دا اعلان کیتا تے 950 سال واز کیتا. کنے سال؟ کادا قوالیاں دا واز کیتا. او اللہ دی توحید دا واز کیتا. اللہ فرماندے نے نہیں مان دے. فرمایا اللہ نہیں مان. فرمایا ایک کشتی بنا. نبی کشتی بنان لگ گیا. کولو لنگن والے بڑا نبی بنیا ہے. کل کہندا سی میں نبی ہاں اج لوہار بن کے بیٹھا. مذاق کرن والے مذاق کیتے. کشتی تیار ہوگی قوم نے وچ گند پایا. اللہ فرماندے نے میرے نو پریشان نہیں ہونا انہاں کولوں صاف نہ کرواواں مینوں مالک کنے کہنا. اللہ نے پھر کوڑ دی بیماری لائی. آپ مولانا شریف الہ آبادی رحمت اللہ علیہ کے انہوں نے کوڑ دی بیماری کھرک پہ گئی. کی پہ گئی؟ کھرک پہ گئی. تے انہوں دی ایک وڈیری اماں گئی تے او جا کے نا دڑام وچ ڈگ پئی تے جدو واپس آ کے نہاتی تے کھرک کوڑ. بی بی کتھوں دوائی لے آئی ہیں؟ آندھی اس MBBS کولوں. کیڑے کولوں؟ او سرجن کولوں. کدے کولوں؟ او سپیشلسٹ کولوں. ہن کسے لوٹا پھڑیا کسے بالٹی پھڑی کسے ڈول پھڑیا. کی لین؟ ملم لین جا رہے جسم تے ملی. آسمان والا فرماندا ہے میرے نو ویکھے ہی اینو کہندے تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر. اینو کہندے نے قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر انک علی کل شیء قدیر. جے اینا گند پایا جے میں صاف نہ کرواواں مینوں کنے مالک کہنا. جدو صاف ہوگی نا فرمایا ہون آواز آئی کل نحمل فیہا من کل زوجین اثنین واہلک الا من سبق علیہ القول ومن آمن وما آمن معه الا قلیل. فرمایا ہر چیز دا جوڑا جوڑا بٹھا لے. نبی بٹھان لگ پہنے تے اینج آپ بھی سوار ہو رہے نے. وَقَالَ ارْكَبُوا فِيهَا بِسْمِ اللَّهِ مَجْرَاهَا وَمُرْسَاهَا إِنَّ رَبِّي لَغَفُورٌ رَحِيمٌ. اینج کہنے لگے اپنے پتر نو یا بنی ارکب معنا آجا پترا سوار ہو جا. تے پتہ پتر کی آندہ کالا ساوی الہ جبلی یاسمونی من الماء. کہنے لگے میں پہاڑ تے چڑھ جاواں گا بچ جاواں گا. تے کہ اللہ دے نبی کہندے نے لا اليوم من امر اللہ
آج اللہ دے امر تو علاوہ کسے نہیں بچنا. اینج جدوں گوتے کھان لگے تے کہن لگے اللہ ان ابنی من اہلی ان وعدک الحق. اللہ فرماندے نے یا نوح انہو لیس من اہلک انہو عمل غیر صالح. نوح اے تیری اولاد اندروں نہیں, اے دے عمل چنگے نہیں. تے مولانا فرماندے نے جو لڑ لگیاں سو تر گئیاں تے پار سلامت گئیاں. اللہ سانو نبی دے لڑ لا دے. جو لڑ لگیاں اسی تے لگے ہوئے ہیں, اسی تے کہو الحمدللہ, اسی تے ازلاں تو لگے ہوئے ہیں تے تالے لا لینے سونیاں نو وچ بٹھا کے نا تالے لا لینے. جو لڑ لگیاں سو تر گئیاں تے پار سلامت گئیاں. تے جس نے نافرمانی کیتی تے کام کیتے من مانی او قد پار سلامت گئیاں غرق ہویاں وچ پانی. آؤ لوگو ٹکٹ خریدو کھلا جہاز محمدی, پھر نہ کہنا خبر نہ چلی تے سنو آواز محمدی. تے مولانا کہنا اے خالق کل, اے مالک کل, اے راز کے کل, اے حاکم کل, سبحان ہے تو, رحمان ہے تو, تیری صفت کوئی بھی پا نہ سکا. تو جس کو ڈبونے پہ آئے پھر کس کی طاقت پار کرے. محبوب تیرا مجبور رہا پسر کو کشتی میں بٹھا نہ سکا. قال ارکبوا فیہا بسم اللہ مجریہا و مرساہا ان ربی لغفور رحیم. میرے کو اکثر لوگ مسئلہ پوچھ دینے کہندے نے جی اسی نا ابھی بھی قرآن نہیں پڑھے, اسی کی کریے بسم اللہ الرحمن الرحیم بسم اللہ الرحمن الرحیم بسم اللہ الرحمن, اسی اس طرح قرآن پڑھ لیا کریے. نہیں, اس طرح قرآن جائز ہے. اب پہلا سپارہ شروع کیتا ہے بسم اللہ الرحمن الرحیم بسم اللہ, تھلے بسم اللہ لکھی, تھلے بسم اللہ لکھی, تھلے بسم اللہ اتنے کی پڑھی جاندہ ہے بسم اللہ الرحمن الرحیم. اے دے نالوں وہ کوشش کرے اپنے قاری صاحب کو لو قرآن سکھن دی. اگر نہیں سکھ سکتا نا تو 3 مرتبہ سورت اخلاص پڑھ لیا کرے. میرے محمد نے فرمایا اللہ پورے قرآن دا ثواب عطا کر. تے رمضان اندر تے اور زیادہ سہولتاں نے. اگے تسی کتے من من جاندے سو, اسی تانوں کہندے ساں قیام کریا کرو, قرآن سنیا کرو تراویحاں دے اندر. اون اسی رعایت دے دیتی ہے جدا دل کردہ پڑھ لوے, جدا دل کردہ ہے وہ اسی عشاء پڑھ دیں ٹور پہنے گھر نو. مولوی صاحب اور رعایت دے دیتی ہے, ضرورت نہیں ہے ان پڑھن دی. اس واسطے بھائی من قام رمضان ایمانا و احتسابا غفر له ما تقدم من ذنبه. میرے پیغمبر نے فرمایا جڑا رمضان دا قیام کردا ہے اللہ پاک انہوں رب العالمین الہ العالمین پوری کائنات دا بادشاہ او دی زندگی دے سارے گناہ معاف کر دیندا ہے. پھر قرآن سنن والے دی کل قیامت والے دن قرآن سفارش کرے گا. اپنے آپ نو تیار کر لو, رمضان دے ایام آ رہے نے. اللہ رب العالمین سانو صحیح معنی اندر رمضان دی قدر کرن دی توفیق عطا فرمائے. اللہ رب العالمین ساڈی اج دی حاضری مولانا حافظ مجیب الرحمان انہاں دے دیگر رفقا ساتھی جڑے نے اللہ پاک سب نو جزائے خیر عطا فرمائے, سب دے علم و عمل اندر برکت فرمائے. اور جنہ ساتھیاں نے اج دا پروگرام دا انتظام اہتمام فرمایا, محترم جناب منشا دیو صاحب, بھائی بنیامین دیو صاحب, علی شہزاد دیو صاحب, محمد عثمان دیو صاحب اور جناب ارسلان دیو صاحب, محمد اکرام الحق دیو صاحب, اے جناب سارے اج دے پروگرام دی انتظامیہ نے. اور ضروری اور خصوصی دعا محمد ریاض دیو مرحوم اور محمد نواز دیو مرحوم انہاں واسطے, اور ساڈے علاقے دے جڑے علماء اکرام تشریف لے آئے نے اللہ پاک سب دی حاضری قبول فرمائے. اے میرا خال مولانا عبدالعزیز ساجد صاحب انہاں نے آنا سی
تے انہاں دے بھائی فوت ہو گئے نے، اللہ پاک انہاں دے درجات بلند فرمائے۔ پھر میرا خیال مجیب رحمان صاحب نے مناسب سمجھیا بھئی ارجنٹ مولوی دا انتظام کرو، مولانا حبیب رحمان صاحب مدن پوری صاحب نو ساد لیا تے چلو ماشاءاللہ انہاں بڑا جاندار عظمت والدین دے حوالے نال خطاب فرمایا تے میں بھی سبق سنایا ہے۔ اللہ پاک سانو دے تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ ساڈیاں تواڈیاں محبتاں اللہ اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ اسے واسطے دیتا سی نا میں جو میں کہتا ہے الحمدللہ انہاں کی سمجھ آئی۔ 29 اپریل بروز منگل بعد از نماز عشاء چک نمبر 49 جیمبے، اے اعلان میں کر رہا ہوں ذرا توجہ نال سنیا جی۔ 29 اپریل بروز منگل بعد از نماز عشاء چک نمبر 49 جیمبے منڈا پنڈ، اے منڈا پنڈ ہی ہے نا ہاں جی، اے دے اندر انشاءاللہ مین چوک دے اندر سالانہ دعوت اہل حدیث کانفرنس منعقد ہو رہی، جیڑی سالانہ دعوت اہل حدیث کانفرنس ساڈے بھائی خلیل دیو صاحب کرواندے ہوندے، پچھلے سال بھی ہوئی سی نا، تانوں یاد ہے نا، سارے بندیاں نوں یاد ہے تے انشاءاللہ اے سال بھی ہونی ہے 29 اپریل نو، جے دے اندر شیر پاکستان حضرت مولانا منظور احمد صاحب انشاءاللہ اور شیر اہل حدیث حضرت مولانا یوسف پسروری صاحب، مولانا محمد عثمان شاکر صاحب اور مولانا انعام اللہ عثمانی صاحب، اور خصوصی خطاب قائد ابن قائد علامہ ابن علامہ حضرت ڈاکٹر قائد اہل حدیث علامہ حشام الہی ظہیر حافظہ اللہ انشاءاللہ اے سالانہ کانفرنس اللہ دے فضل و احسان نال تواڈے اس پنڈ اندر اللہ پاک جو احباب ادا انتظام اہتمام فرماندے نے سب نو جزائے خیر عطا فرمائے، جنہاں نے اج دے پروگرام دا انتظام اہتمام فرمایا، تسی سارے بزرگ، سارے میرے بھائی، چھوٹے چھوٹے سارے میرے بچے، اللہ پاک سب نو بھائی عبداللہ صاحب آئے نے اسلامک سینٹر والے، اللہ پاک انہاں نو صحت ایمان نال لمبی زندگی عطا فرمائے، بیماری دے باوجود بزرگی دے باوجود اے دین دی خدمت کر رہے ہیں، اللہ پاک انہاں دا سفر، انہاں دا حضر، اللہ پاک انہاں دیاں حسنات قبول فرما کے صحت ایمان والی اللہ لمبی زندگی عطا فرمائے۔ ساڈے بھائی فاروق صاحب نے بڑا سونا ساؤنڈ چلایا، اللہ پاک انہاں دے ساؤنڈ اندر برکت فرمائے۔ یا ربی لک الحمد کما ینبغی لجلالی وجہک ولی سلطانک، الحمدللہ حمدا کثیرا طیبا مبارکا فی، الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعد۔ ایک بات رہ گئی، میرے رفیق سفر نے حضرت پیر سید رانا اجاز حسین شاہ صاحب، او میرے نال نے اج دے سفر اندر، او میرا خلبار کتے آرام فرما رہے ہیں، اللہ انہاں دا بھی آنا قبول فرمائے، اللہ پاک انہاں دی محنت کوشش کاوش علماء نال محبت اپنی بارگاہ عالیہ اندر منظور و مقبول فرمائے۔ قاری صاحب کتھے چلے گئے نے؟ قاری عمران صاحب باہر بیٹھے، اللہ پاک انہاں دا بھی آنا قبول فرمائے۔ یا ربی لک الحمد کما ینبغی لجلال وجہک ولی عظیم سلطانک، الحمدللہ حمدا کثیرا طیبا مبارکا فی، الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعد، الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین، اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید، اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ یا رب العالمین، یا الہ العالمین، تیرے درد منگتے اللہ، تیرے درد سوالی، تیرے درد فقیر، تیرے درد حاضر نے، اللہ اپنے سوالیاں دی حاضری نو قبول فرما، اللہ اپنے درد منگتیاں دی حاضری نو قبول فرما، اللہ اپنے درد فقیراں دی حاضری نو قبول فرما، اللہ اسی تیرے درد فقیراں، اللہ جی تسی غنی ہو اسی تواڈے درد فقیراں، اللہ جی تسی غنی ہو اسی تواڈے درد فقیراں، اللہ جی تسی غنی ہو اسی تواڈے درد فقیراں، اللہ فقیراں صداواں لا دتیاں نے، غنیاں اپنی طاقت دے مطابق اپنے فقیران دیاں چولیاں پر دے، اللہ تیرے خزانے اندر تھوڑ نہیں، اپنی رحمت اور اپنے فضل نال اپنے فقیران دیاں، اپنے درد منگتیاں دیاں، اپنے درد سوالیاں دیاں چولیاں میرے اللہ اپنی رحمت نال پر دے۔ اللہ جے کوئی بیمار بیٹھا ہے تندرستیاں عطا فرما، جے کوئی پریشان بیٹھا ہے پریشانیاں دور فرما، جے کوئی تنگ دست بیٹھا ہے تنگیاں دور فرما، جے کوئی مقروض بیٹھا ہے قرضے دور فرما، جے کوئی بے اولاد بیٹھا ہے نرینہ اولاد نال مالا مال فرما، اللہ جے کوئی بے گھر بیٹھا ہے اپنا گھر عطا فرما دے، اللہ جے کوئی بے روزگار بیٹھا ہے روزگار عطا فرما دے، اللہ جے کوئی مجبور بیٹھا ہے تے مجبوریاں دور فرما دے، اللہ جے کوئی مقروض بیٹھا ہے تے قرضے دور فرما دے، اللہ جے کسی کو لے اپنی ذاتی سواری نہیں تے سواری عطا فرما دے۔ عرشاں دے بادشاہاں جتنے ساڈے پیارے دنیا تو چلے گئے
عزیز و اقارب رشتہ دار بہنا پائی والدین دنیا تو چلے گئے اللہ سب دیاں قبراں نو نور نال منور فرما دے سب دیاں قبراں نو تا حد نگاہ فراخ فرما دے اعلی علیین اندر مقام عطا فرما دے اللہ جتنے ساڈے پیارے دنیا تو چلے گئے اللہ انہاں دیاں قبراں نو تا حد نگاہ فراخ فرما دے اللہ انہاں دیاں قبراں نو جنت دے باغاں اندروں باغ بنا دے اللہ تو جاننا نیک سن تے نیکیاں اندر اضافہ فرما دے با تقاضا بشریت اگر کمیاں ہویاں نے اپنی رحمت نال معاف فرما دے اللہ جتنے ساڈے پیارے بیمار نے گھراں اندر ہسپتالاں اندر مرد عورتاں بچے بیمار نے سب نو صحت عطا فرما سب دیاں روحانی جسمانی بیماریاں دور فرما عرشاں دے بادشاہ ساڈا ایمان اور عقیدہ ہے انہاں گولیاں پڑیاں انجیکشن اندر تو ہی شفاواں پان والا ہے صدا دے بیمار صدا دے دکھی جنہاں نو ڈاکٹراں لا علاج قرار دیتا ہے دنیا تے دواخانے بڑے نے شفا خانے تے قبضہ تیرا ہے اپنی رحمت نال بیماراں نو تندرستیاں عطا فرما شفائے کاملہ عاجلہ نصیب فرما اللہ انہاں میرے ویراں نے میرے بزرگاں نے اللہ میرے بھائیاں نے چھوٹے چھوٹے بچیاں نے بڑی دل جمی نال بہ کے تیرا قرآن سنے ہیں بڑی محبت فرمائی ہے بڑا پیار فرمایا ہے بڑی عقیدت نال تیرے قرآن دیاں باتاں سنیاں نے اللہ انہاں میرے سارے ویراں دا بیٹھنا قبول و منظور فرما کے نجات دا ذریعہ اور سبب بنا اللہ اس مسجد نو رہندی دنیا تک آباد و شاد فرما انو آباد کرن والے دے گھرانو آباد فرما اے دے معاونین منتظمین نمازی سامعین خطیب اللہ سب دیاں محنتاں کوششاں کاوشاں اپنی بارگاہ دے اندر قبول فرما جن احباب نے اج دا پروگرام انتظام اہتمام فرمایا مولانا حافظ مجیب الرحمان بھائی عثمان غنی صاحب انہاں دے دیگر ساتھی رفقا اللہ سب دیاں کاوشاں اپنی بارگاہ دے اندر قبول فرما علاقے بھر تو آئے مہمان معزز علماء اکرام اور مہمان خصوصی اللہ سب دی حاضری اپنی بارگاہ دے اندر قبول فرما نجات دا ذریعہ اور سبب بنا میرے تو پہلے مولانا حبیب الرحمان نے قرآن دیاں باتاں نبی پاک دے فرمان دیاں باتاں سنائیاں میں طالب علم نے بھی سبق سنایا جو اچھا ہویا میرے اللہ تیرے والوں ہویا ہے جو کمی رہی ساڑے والوں رہی اللہ قبول فرما کے نجات دا ذریعہ اور سبب بنا دے ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ واصحابہ وذریاتہ واہل بیتہ اجمعین برحمتک یا ارحم